اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جے کوئی کرے نصیحت تے پلے بنھیں، اوس نصیحت دا فیر اثر رکھیں۔ ہر کم وچ محنت خوب کریں، محنت کر کے تے فیر نال صبر رکھیں۔ اک شخص اپنے استاد کول گیا، جا کے اوہنوں کہن لگا کہ تسیں مینوں زندگی چ کامیابی دے گُر دسو، جیہدے نال میں کامیاب ہو جاواں۔ میں اگے ودھنا چاہنا واں، میں منزل لینی چاہنا واں، تے تسیں مینوں کوئی ایسے گُر دس دیو جیہدے نال کامیابی میرے قریب آ جاوے اور ناکامی میرے توں ہمیشہ ہمیشہ واسطے دور ہو جاوے۔ اوہدے استاد نے دیکھیا کہ میرا شاگرد بڑی آس لے کے آیا، تے استاد تے فیر استاد ہی ہوندے آ۔ اللہ دی ذات نے استاد دا مقام وی اک نویکلا تے وکھرا رکھیا وا۔ اوس استاد نے اپنے اوس شاگرد دا اک ہتھ پکڑیا، سدھا ہتھ پکڑ کے استاد نے آکھیا، دیکھ بیٹا، ایہہ تیرا ہتھ وقت آ، ایس ہتھ نوں وقت سمجھ تے زندگی چ کدی وقت نہیں ضائع کرنا۔ زندگی چ کدی وی وقت نہیں ضائع کرنا۔ اگر توں وقت ضائع کر دتا تے فیر وقت تینوں ضائع کر دے گا۔ ہمیشہ محنت کرنی آ، وقت ضائع نہیں کرنا۔ محنت تے وقت اک دوسرے نال جڑے ہوئے آ۔ جدوں وقت تے محنت کرو گے تے فیر اگے لنگھن دے، تہاڈے اگے جان دے جیہڑے ستارے روشن ہو جان گے۔ تے دوسرا ہتھ پکڑیا، دوسرا ہتھ پکڑ کے آکھیا، ویکھ بیٹا، ایہہ جیہڑا تیرا ہتھ آ، ایہنوں توں صبر سمجھنا وا۔ وقت تے کم کرنا، محنت کرنی، محنت کرن توں بعد فیر رزلٹ واسطے صبر کرنا وا، اللہ دی ذات تے توکل کرنا وا۔ تو استاد نے آکھیا کہ بیٹا، کہ صبر اور اللہ دی ذات تے توکل، ایہہ دوویں شیواں جڑیاں ہوئیاں وا۔ جدوں تسیں کسے وی معاملے چ صبر کرو گے تے اللہ دی ذات تے توکل کرو گے، کامیابی تہاڈے نزدیک آ جائے گی، ناکامی تہاڈے توں دور ہو جائے گی۔ ایس بات وچ، نکی جیہی بات آ، ایہدے وچ ساڈے واسطے وی بڑا سبق آ کہ زندگی چ ہر معاملے چ وقت نہیں ضائع کرنا تے محنت کرنی آ۔ تے دوسرا، وقت تے کم کر کے، محنت کر کے، فیر اللہ دی ذات تے توکل رکھنا وا تے صبر رکھنا وا۔ اگر ایس گل نوں پلے بنھ لیا تے اوہ وقت دور نہیں ہیگا جدوں کامیابی، کامرانی خود چل کے انسان دے کول آ جائے گی۔ تو ناکامی اور کامیابی انسان دیاں سوچاں دا نام آ۔ اگر تہاڈی سوچ چ ناکامی آ گئی تے یاد رکھو، تہاڈے عمل چ وی ناکامی آ جائے گی، تہاڈے کریکٹر چ وی ناکامی آ جائے گی اور تہاڈے مقدر چ ناکامی آ جائے گی۔ اگر تہاڈی سوچ چ کامیابی آ گئی، فیر تہاڈے عمل چ وی کامیابی آؤ گی، تہاڈے کردار چ وی کامیابی آؤ گی اور تہاڈے مقدر چ وی کامیابی آ جائے گی۔ تو ایہہ چیزاں داناواں دیاں چیزاں۔ تو ایہہ گل پلے بنھ لو تے مکھن جٹ پنجابی چینل تہاڈے واسطے ہمیشہ ایداں دے واقعات، ایداں دیاں نصیحتاں، ایداں دے سخن لے کے آؤندا۔ تے آئندہ ویڈیو تک اللہ دی ذات تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ تو اپنے خادم میزبان مکھن جٹ نوں اجازت دیو۔ اللہ حافظ۔ السلام علیکم۔